أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے سجنوں میرے بھائیو تو کو سلام تھی ہے میرا ماشاءاللہ جی بہت خوشی تھی یہ کل لائے غم تا تقریباً کہنا بلسی برال ایک پریشانی دے عالم ہے جڑی ساڈے کل واقعہ بنے ساڈے پاکستان وچ عوام ساڈی ساڈے ملک دے وچ جڑے ساڈے جتنے بھائی بہن جتنے ہن پریشان تھے نہیں واقعے تو اج اللہ تعالیٰ نے خوشی نصیب کی تھی خوشی یہ بھائی اساں 4 to 5 بجے خبر میں سنی بھائی عمران خان صاحب نے ایک بہت اچھا فیصلہ کیتا پاکستان دے وزیر اعظم نے بھی امریکہ دے ایک ترجمان نے گال کرنا چاہندا اے تے انہیں آکھا جی سانوں اساں عمران خان نال گال کرے نے اگو عمران خان نے جواب دتا کہ میرے نال گال کرے تو امریکہ دا صدر گال کر سکدا ہے باقی میں کہنے نال گال نہیں کر سکدا بہت بڑا وڈا انہاں نے کام کیتا بڑا وڈا جواب دتا تاریخ دے وچ میں اج تک نہیں سنا سارے پاکستان دے کہیں ایسے حکمران نے کوئی ایسا کام کیتا ہوئے یہ بڑی خوشی تھی بہت خوشی تھی تے اسا سلام پیش کرے نے چاہے جس جماعت نال وی ہے سارے وقت پاکستان دا وزیر اعظم ہے انہاں نے ایک عوام دی اپنی عوام دی دل دی آواز کو بلند کیتے تے یہ بڑی جیت ہے اللہ دے حکم نال سارے پاکستان دی جیت ہے تمام پاکستان دے رہن والے دی جیت ہے ایندا بڑا وڈا میسج دتا گیا ہے بہت بڑا وڈا میسج ہے اللہ انہاں کو سلامت رکھے عمران خان کو اور اس بڑے جذبے نال بہت انہاں ایک اپنا جذبہ دکھایا کہ عالم اسلام اللہ دے حکم نال ہی گال تے بڑا خوش تھی سی تے انہاں ایک بہت بڑا وڈا کام کیتا ہے یہ انہاں کو سہرا ویندے اسا مبارکباد پیش کرے نے کیوں یہ بڑا وڈا کام ہے چھوٹا کام گال کہ نہیں ساڈے پاکستان دے وزیر اعظم جڑے صاحب کر رہے ہیں وہ ایک امریکہ دا یا کوئی سپر پاور طاقت دا کوئی ملک دا کوئی آدمی چھوٹا جی بھی گال کریندا اے تو وہ خوش تھی ویندے ہیں وہ وڈے قسمت نال انہاں نال گال کریندے ہیں سب کوئی بڑی خوشی تھی ہے یار پاکستان دے وزیر اعظم نے ایک بہت بڑا وڈا ایکشن دکھایا تے اساں دعا کرے سوں اللہ تعالیٰ میں کامیاب کرے کامیابی سارے پاکستان دی کامیابی کہ ایک پارٹی دی کامیابی نہیں ٹوٹل پارٹیاں دی کامیابی ٹھیک سر اجازت گن سوں اللہ حافظ